ہر بستی نگر نگر تے ہر بستی نگر نگر تے ہر قصبے وچ ہر گھر تے ہر قصبے وچ ہر گھر تے پرچم توحید لہرایا علماء اہل حدیث نے پرچم توحید لہرایا علماء اہل حدیث نے واہ کھول کے حق سنایا علماء اہل حدیث نے اسلاف میرے تایار نہیں جگ دے وچ کوئی سانی اسلام دی خاطر ولد دتی کر جاتے قربانی جیلہ دی اندر جا کے جیلہ دی اندر جا کے سینے وچ گولیاں کھا کے سینے وچ خنجر کھا کے رب دا قرآن سنایا علماء اہل حدیث نے رب دا قرآن سنایا علماء اہل حدیث نے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔